السلام علیکم. اج ماشاءاللہ جناز گائے نے جڑی سائڈ تے دیوار آئیاں کرنا سارا پردہ مکمل ہو گیا تے انشاءاللہ یہ سائڈ تے پردے مکمل ہو گئے، نالے ریت بھی چڑھ گئی. انشاءاللہ ہن ماربل لاساں. اللہ پاک سارے نے جان مال برکت پاوے. بڑی مہربانی جنہیں جنہیں سنگیاں تعاون کیتے اللہ پاک انہاں نہ قبول کرے. جناز گاہ جو پانی کھلے وہ سامنے ادھر کھلے ادھر کھلا پہ سارا. یہ صبح بارش ہوئی تو پانی کھلے وہ سامنے کھلے تو انشاءاللہ ماربل لگ گیا تو یہ اس نے سیفٹی ہوئے سی تلے بوں بڑا خرچہ ہویا تے اللہ کرسی تلے خرچہ تلے جڑا خرچہ ہوا وہ ضائع نہ ہو سی. انشاءاللہ یہ جگہ کافی بیٹھی انشاءاللہ مکمل ہو گئی. السلام علیکم استاد جی. آپ صابری نمازاں گئیں بس احتیاط کرو تاراں تو اتارا نہ آکھے ہوں. ہاں انشاءاللہ تے اس سائڈ تے تھوڑی جی جگہ جڑی آئی وہ تے تاراں تے ٹرانسفارمر ہے تو اس واسطے یہ تھوڑی جی تقریباً 4 ایکڑ ڈانے جگہ چھوڑی پئی ہے یہ اس اٹوے سی. انشاءاللہ یہی جگہ رہ گئی بس. بہت سونا کام پہ کرنے استاد جی ہوری برائے مہربانی جڑے سنگی ساڈے سیاسی ویخنے انہاں کی گزارش ہے کہ نہ تاراں نہ کچھ کرو. تاراں بالکل بہت خطرناک ہوں. بس یہ تھوڑی جی جگہ رہ گئی انشاءاللہ. ماربل تلے سارا پہ پچھلی ویڈیو بھی دسے انشاءاللہ ہو سکنے کے یہ صرف 2 فٹ دیوار رہ گئی اس سائڈ تے باقی انشاءاللہ مکمل ہو گئی. مشورہ پہ بننے کہ انشاءاللہ یہ جڑا سکول والی سائڈ ہے پیچھے اس تے کمرے بنوا جون تے کوئی بھی اجتماعی کام پھر انشاءاللہ مشورے نال جڑا سنگیاں نہ مشورہ ہویا تو اس تے کر کے اس طرح یہ 4-5 کمرے جڑے نے سیدھے کمرے بن کے تے اس وچ کوئی بھی اجتماعی کام ہوئے سی. اللہ پاک سنے جان مال برکت پاوے تے بہت سونا انشاءاللہ سارا سائڈ تو بھی کور ہو گیا. بڑی مہربانی. انشاءاللہ میں واٹس ایپ تے کوشش کرساں کہ گروپ سنگیاں دساں اساں جس ٹائم پھر یہ ماربل تے چاڑ ساں تا کوشش کریو جڑے سنگی آ سکنے اتوں 2 4 چاہ کے تے آؤں پوڑیاں تے 4-5 بندے کھل ساں تے اتنے کوٹھے تے چاڑ گن ساں تے تساں بھی ہتھاں پیراں دی خدمت بھی اسی بھی انشاءاللہ کوشش کرساں جتنا ہو سکا. اللہ حافظ. السلام علیکم ورحمۃ اللہ.